أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق اللہ۔ دوستو ہوں نعت رسول مقبول واسطے جس بندے نو میں دعوت دین لگا پاکستان دا خوبصورت ذاکر اور خوبصورت سر ساز دا مالک تواڈی تالیاں دی گونج تشریف لیاندے جناب منور حسین ذاکر صاحب۔ آؤ جی ذاکر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین۔ بھائی تھوڑے سامنے 2 یا 4 منٹ دی حاضری ماشاءاللہ جی، کیونکہ بھائی دا حکم ہویا ہے میں حکم دی تمیل کر دیواں تے تواڈے لفظاں دی خاطر اتنا سفر کر کے آئے ہاں براواں دی خاطر تساں میرے لفظاں دے نال نال سفر کرنے چند منٹ دی حاضری ہے۔ علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ جہان سارے دا رزق منور علی دی تلی دے وچ کھڑا ہے۔ جیو بھائی تنو غازی شہنشاہ رنگ لاوے بات اچھی نہیں اللہ دے اسلام میں ہر بشر کو خدا دا ولی آکھنا، مصطفیٰ دے بھرادا مخالف ہوئے شرم دی بات جنتی آکھنا، پی کے جامع ملا جھوم کے جا بجا معرفت دا جا نشہ بھی سمت پوچھو لطف کے ڈائے سولی دی میرائی تے دشمنان چلی آئے علی آکھنا۔